ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں میرے پاک پیغمبر نے فرمایا تین قسم دے ایسے بندے نے جدو دعا کرن اللہ پاک کدی بھی رد نہیں جے فرماندے. تین قسم دے ایسے بندے انہاں چو پہلے نمبر تے مظلوم بندہ. مظلوم جدو ہاتھ چک کے دعا کرتا ہے مینوں قسم پیدا کرنے والے رب دی اللہ پاک مظلوم دی بد دعا نو رد نہیں جے کر دے. حضرات دوجے نمبر تے میرے مرشد پاک فرماندے نے اے ترمذی دی روایت ہے پہلے نمبر تے مظلوم بندہ دوجے نمبر تے مسافر بندہ. جیڑا بندہ سفر اندر ہے او دعا جیڑی بھی کردا ہے اللہ مسافران دی فوراً دعا قبول فرما لیندے نے. تے تیجے نمبر تے باپ اپنی اولاد لی جیڑا دعا کرے ابو اپنی اولاد لی جیڑی دعا کرے رب باپ دی دعا کدی بھی رد نہیں جے فرماندا. حضرات تین بندے نے تینہ چو پہلے نمبر تے مظلوم بندہ مظلوم دی دعا رب رد نہیں جے فرماندے. جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابی معاذ بن جبل نو کے آئے رضی اللہ تعالیٰ نو کئی نصیحتاں کی دیاں. ایک نصیحت میرے آقا فرماندے نے معاذ مظلوم دی بد دعا تو بچی کسے تے ظلم زیادتی نہ کر بمی. اگر مظلوم نے آہ نکال دیتی اللہ پاک مظلوم دی بد دعا فوراً قبول کر لیندے. ایک روایت اندر ہوندہ ہے میرے آقا فرماندے نے جدوں مظلوم بد دعا کردا ہے اللہ پاک فرماندے نے او میرے بندے مینوں عزت و جلالت دی قسم ہے مینوں رب ہون دی قسم ہے میں تیری مدد ضرور کراں گا اگرچہ کچھ دیر بعد کراں گا ضرور مدد لیکن پاویں کچھ دیر بعد کراں. اللہ پاک قسماں چوک چوک کے جواب دیندے نے مظلوم دی بد دعا کولوں بچو. صحیح البخاری دی ایک روایت سن لو ایک مظلوم بی بی ہے ان دی بد دعا رب نے کیویں قبول کیتی. امی عائشہ آکھو رضی اللہ بولو رضی اللہ تعالی عنہ امی عائشہ بیان کر دیاں نے ایک کالے جے رنگ دی لونڈی ہے اکثر آ کے امی عائشہ کول بیٹھی رہندی ہے تے گلاں باتاں کر دیاں اکثر شعر پڑھ دی و یوم الوشائی من تاجی بے ربنا الا انہو من بلدت الکفر انجانی. اللہ پاک دے دنہ وچوں دن عجیب سی جس دن میں کفر تو نجات ملی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی. او دن اللہ پاک دیاں اب اللہ پاک دے دنہ وچوں بڑا عجیب دن سی. امی عائشہ پوچھ دی بی بی روزانہ ہی شعر پڑھ دی رہنی ہے کی گل معاملہ کی ہے. ایک کالے جے رنگ دی لونڈی رون لگ پئی رو کے آندی ہے نی مائے کی دکھ سناواں کیڑا دکھڑا بھولا اے مائے میں کسے محلے دے اندر غلامی دی زندگی بسر کر رہی ہیں. لونڈیاں اس محلے اندر ایک عورت دی شادی سی دلہن دی شادی سی دلہن غسل کرن واسطے واش روم تے غسل خانے اندر گئی ہے اپنا سرخ رنگ دا کمر بند اتاریا اس بی بی نے دیوار تے رکھ دیتا ہے تے او کمر بند اچانک غائب ہو جاندا ہے. محلے والیاں شور پا دیتا ہے کمر بند چوری ہو گیا کینوں ملیا دے دیو. اے لب دے پھر دینے کمر بندہ کوئی پتہ نہیں لگا. اے لونڈی امی عائشہ نو اپنی بیتی داستان سنان دیئے آندی نمائے بالآخر محلے والے سارے میرے کل جمع ہو گئے مینوں آندے نے تو ہار چوری کیتا کمر بند تو چوری کیتا دے دے. میں بڑیاں تسلیاں دیتی ہیں نہ ایک نہیں سنی. اے بی بی آندی نمائے انہاں میری تلاشی لینا شروع کر دیتی. اے صحیح البخاری کتاب و صلاۃ دی روایت ہے. امام بخاری نے ایک باب بنے کیا عورت مسجد میں قیام کر سکتی ہے کہ نہیں اس باب دے تحت روایت لے کے آئے نے. اے بی بی آندی مائے انہاں ظالمہ میرے کپڑے اتار کے تلاشی لینا شروع کر
دیتی. خدا دی قسم سمندری والے ہو بخاری دے الفاظ نے حتی فتشو کو بولا قالت واللہ بی بی رو کے آندھی امی ایشن ہو اینا ظالمہ حتی کہ میری شرمگاہ دی تلاشی للی قالت واللہ میں صبر نال کھڑی رہی. حافظی بڑے حجر اسقلانی آندے نے اس بی بی نے رو کے کہا اللہ تو جاننا میں چور نہیں اے میں نو ذلیل و رسوا کر دینے پہ یا اللہ میری بےزتی کر دینے پہ حتیٰ کہ نہ شرمگاہ دی تلاشی للی کپڑے اتار کے بےزت کر دینے پہ مظلوم بی بی بے یارو مددگار بی بی خدا دی قسم نے رو کے التجاواں کی دیا اے میری اللہ مدد فرما مدد فرما. آسمان تو ایک چیل اڑ دی ہوئی آئی فضا وچ چیل اڑ دی ہوئی آئی انہیں کمر بند چکے ہیں آ کے نہ لوگاں دی اتے سٹ دیتا. لوگاں دیکھے آندے نے کمر بند تے چیل لے گئی سی اسی اس بی بی نو پریشان کیتا ہے. پھر معافیاں منگ دینے معذرت کر دینے آندے نے جا بی بی تینو آزاد کیتا. اے بی بی صدی نبی پاک کو لائی آ کے میرے پاک پیغمبر دا کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو جاندی ہے. خدا دی قسم مظلوم ہوئے اگرچہ غیر مسلم اور رب دے سامنے التجا کرے رب مظلومہ دی نہیں جے موڑ دا. اس بی بی نے التجا کی تھی رب نے دی مدد فرمائی چیل کمر بند لے آکے انہاں اندر سٹیا انہاں لوگاں معذرت کر کے بی بی نو آزاد کیتا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی. تے اکثر امی عائشہ دے کول بہ کے اے گل یاد کر کے رویا کر دی کہ اللہ پاک دیاں قدرتاں دناں وچوں عجیب دن مینوں کفر تو نجات مل گئی تھے میں کلمہ پڑھ کے دارا اسلام اندر داخل ہو گئی. اور میرے بھائیو خدا دی قسم مظلوم دی آتوں بچو مظلوم دی بد دعا تو بچن دا نبی پاک نے بار بار درس دیتا ہے. ادھر مظلوم بد دعا کرے آسمان دا رب فوراً ہی قبول کر لیندا ہے. آؤ ذرا غور فرماؤ میں بات اگے دورا میرے